السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله الذي خلق الإنسان وعلمه الدلائل والبيان، وأخرجه من ظلمات التقليد والطغيان، ما شاء الله. وفرض على الثقلين اتباع نبيه محمد صلى الله عليه وسلم. صاحب الكوثر والجنان. والصلاة والسلام على سيد الأنبياء والمبعوث بالحجة والبرهان، وعلى آله وأصحابه وأهل حديثه الذين تمسكوا بالسنة والقرآن. سبحان الله، سبحان الله. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله. كما تحب وترضى. رب يسر ولا تعسر وتمم بالخير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم اجعل أفئدة من الناس تهوي إلى خطابتي. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ سبحان الله۔ ذی وقار علمائے کرام، عزیز دوستو، بزرگو، بھائیو، نوجوان ساتھیو، لفظ حق، تسی احباب نے کتے نہ کتے لکھیا بھی ہوئے گا، کتے نہ کتے لکھیا پڑھیا بھی ہوئے گا۔ کدے نہ کدے تہانوں لفظ حق اپنے ہتھ نال لکھنا وی پیا ہوئے گا۔ لفظ جیہڑا حق ہے نا، ایہہ دو حرفاں نوں کٹھیاں کریے تے اک لفظ بندا ہے، یعنی کہ حے اور قاف۔ کی مطلب ہے؟ توجہ، توجہ، کی مطلب ہے کہ دو ہی چیزاں نیں، اک حق لین والا ہے تے دوجا حق دین والا ہے۔ حق دے دو لفظ نیں نا، دو حرف نیں تے دو حرفاں دا اک لفظ ہے۔ اک حق لین والا ہے اور دوسرا حق اوہدا دین والا ہے۔ شادی ہوئی ہوئے گی تہاڈے چوں کئیاں دی؟ ہوئی ہے؟ بولو۔ ہولی ہولی بولیا جے۔ کی بن گئے استاد جی؟ اچھا، ایہہ ایتھے کر دو۔ ہن ٹھیک ہے؟ ہاں، چلو، جتھے تسی آکھو، سانوں تے اوتھے ہی ٹھیک۔ شادی ہوئی جے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایدھر کوئی رولا جے، ایندا دھیان کریا جے۔ ایہہ بڑا لاڈلا جیہا ویر ہے تے دھیان کریا جے۔ مڑ کے نہ اچی بولیں، میں تے چلا جانا ہے۔ ہاں، مڑ کے نہ اچی بولیں۔ اوتھے وی جیہڑا نکاح خواں ہوندا ہے نا، کوئی وی عالم دین ہوئے، اک لفظ بولدا ہے، جیہڑا دلہا ہوندا ہے نا، اوہنوں مخاطب کر کے کہ فلاں دی بیٹی دا نکاح انہاں گواہاں دی موجودگی اندر اتنے حق مہر دے عوض میں تہاڈے نال کر رہیا، تہانوں قبول ہے؟ اوہ اگوں کہندا ہے، جی مینوں قبول ہے۔ اوہ دوبارہ ایہہ لفظ دہراندا ہے، پھر دہراندا ہے۔ الفاظ اوہی نیں۔ تہاڈی توجہ دی ضرورت ہے، مزید تھوڑی جیہی توجہ کیجیے۔ میں چند اک باتاں عرض کراں اپنے دوستاں نوں، غور کیجیے کہ فلاں دی بیٹی اتنے حق مہر دے عوض۔ فیر اوہ جیہڑا رجسٹر ہوندا ہے نا، جیہدے تے، توجہ کیجیے، توجہ کیجیے، جیہدے تے لکھیا جاندا اوہ سارے معاملات، اوہدے تے جا کے تھلے جتھے حق مہر دیاں لائناں لکھیاں ہوندیاں نیں، اوہ تھلے لکھیا ہوندا ہے فیر حق مہر معجل یا غیر معجل، کہ جلدی ادا ہو گیا ہے یا لیٹ دتا ہے۔ بات ہو رہی ہے حق دی۔ حق نوں جدوں زیادہ لوگاں تے تقسیم ہوئے گا تو بن جائے گا جمع حقوق۔ حقوق اندر پھر اگوں کئی چیزاں نیں۔ اک اللہ دا حق ہے، حقوق اللہ۔ اک رسول اللہ دا حق ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، جنہوں حقوق مصطفیٰ بھی کہیا جاندا ہے۔ تیسرے نمبر تے حقوق صحابہ ہے، صحابہ کرام دے حقوق۔ پھر اگوں عام مسلماناں دی بات چلدی ہے۔ میں عرض کر چکیا اپنے بھائیاں نوں، جو گزارش کرنی سی اوہ میں کر چکیا کہ حق دو حرفاں دا نام ہے۔ بعین اسے طرح اک حقوق اللہ ہے، اک حقوق العباد ہے۔ حقوق اللہ چ صرف اللہ تعالیٰ دی ہی ذات ہے اور کوئی ذات شامل نہیں۔ حقوق العباد دی اگوں پھر اک لمبی فہرست موجود ہے۔ حقوق العباد اندر صحابہ بھی شامل ہیں، حقوق العباد اندر عزیز و اقارب بھی شامل ہیں، حقوق العباد اندر رشتہ دار بھی شامل ہیں، حقوق العباد اندر سجن اور بیلی بھی شامل ہیں، حقوق العباد اندر ہمسائے بھی شامل ہیں، حقوق العباد اندر نمازی، جماعتی، بہن بھائی بھی شامل ہیں، حقوق العباد اندر والدین بھی شامل ہیں۔ والدین واسطے حقوق العباد اندر اولاد بھی شامل ہے۔ حقوق العباد اندر مزدور بھی شامل۔ توجہ یار، توجہ۔ اینوں کی ہے؟ آ کدھر چلیا؟ توجہ۔ حقوق العباد اندر مزدور بھی شامل۔ حقوق العباد اندر اس طرح اک لمبی فہرست، اک اک دا ذکر کیجئے تو لمبی اک لائن۔ اک حدیث جیہڑی کہ صحیح مسلم اندر ہے، جیہدے اندر حقوق العباد اور حقوق المسلم دا رسول اللہ علیہ الصلوٰۃ والسلام نے تذکرہ فرمایا ہے۔ اج دی مختصر جیہی حاضری اور ملاقات اندر میں اپنے بزرگاں، اپنے نوجوان بھائیاں، دوستاں نوں بڑی محبت نال اور بڑے ادب نال جو عرض کرنا چاہنا اور اجازت چاہنا، بس تسی توجہ نال بیٹھنا ہے اور میری بات تے غور کرنا ہے اور بعد اندر جا کے سوچنا ہے کہ نبی علیہ الصلوٰۃ والسلام دا ایہہ فرمان کس جگہ تے وے تے اسی کس جگہ تے ہاں۔ میں علماء دی موجودگی اندر اگر اس بات دی بات کراں کہ اگر زندگی اندر سکون چاہندے ہو تو اج دی حدیث نوں اپنے عمل اندر شامل کیجیے۔ اگر زندگی اندر برکت چاہندے ہو، اج دی حدیث نوں عملی طور تے پہنائیے جامہ۔ اگر زندگی اندر برکت اور رحمت اور اللہ دا فضل چاہندے ہو تو اج دی حدیث کافی ہے۔ اگر دنیا اور آخرت دی کامیابی چاہندے ہو، جھندراکہ دے رہنے والو، انتہائی میرے عزیز دوستو اور بزرگو، دنیا اور آخرت دی کامیابی چاہندے ہو تو اج دی حدیث کافی ہے۔ اگر سن لیا جائے، سمجھ لی جائے تے کچھ نہ کچھ اوہدے تے عمل کر لیا جائے تو انشاءاللہ دنیا بھی کامیاب ہے، قبر بھی کامیاب ہے، حشر بھی کامیاب ہے۔ حدیث صحیح مسلم اندر، اک حدیث اندر نبی علیہ الصلوٰۃ والسلام نے چھ باتاں یا چھ حق، انہاں دا تذکرہ فرمایا ہے۔ میں انہاں چھیاں دا تذکرہ کراں، انہاں دا ذکر کراں، انہاں دی ہلکی ہلکی وضاحت کر کے جناب کولوں اجازت چاہاں۔ بس تسی غور کرنا ہے اور میری اک اک بات نوں اپنے دل اندر جگہ دینی ہے۔ زندگی رہی، دوبارہ کسے موڑ تے ملاقات ہوئے نہ ہوئے، رب تہاڈی زندگی دراز فرمائے۔ اپنے اس فقیر بھائی دیاں باتاں ہمیشہ دی طرح تسی اپنے دل و دماغ اندر بٹھانیاں نے۔ انشاءاللہ زندگی دے کسے موڑ تے باتاں کم دین گیاں اور انشاءاللہ فقیر واسطے دعا کرو گے۔ سنیے، میں اختصار نال حدیث پڑھاں اور اس دا ترجمہ کریے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے کی بیان فرمایا؟ میں مسئلہ حقوق العباد عرض کرنا چاہنا کہ کتنا اہم اور ضروری ہے، اور بڑی مشہور بات تسی احباب نے سنی ہے۔ قیامت دا دن ہے، عدالت رب العالمین دی ہے۔ ساری کائنات اور ساری کائنات دی ساری انسانیت اللہ دی عدالت اندر کھڑی ہے۔ انداز کی ہے، حالات کی نے کہ ہر نبی اور ہر نبی دے ہر امتی دی صف بنی ہوئی۔ آوارہ نہیں کھڑے، توجہ، اوتھے پنج بندے کھڑے نے، اوتھے 10 کھڑے نے، اوتھے 20 کھڑے نے، انج نہیں ہوئے گا۔ ایہہ وی بات یاد رکھو، توجہ چاہیدی۔ ہر نبی، بخاری اندر آندا ہے، بخاری اندر نبی علیہ السلام نے فرمایا، سب توں زیادہ صفاں میری امت دیاں ہون۔ ہر نبی تے ہر نبی دے ہر امتی دی صف ہوئے گی۔ کسے نبی نال لکھاں بندے، کسے نبی نال ہزاراں بندے۔ او جھندراکے دے واسیو، کسے نبی نال سینکڑیاں دے حساب نال بندے۔ آقا فرماندے نے، اک نبی ایسا ہوئے گا جیہدے نال 10 امتی ہون گے، اک نبی ایسا ہوئے گا جیہدے نال اک امتی ہوئے گا، اک نبی ایسا ہوئے گا جیہدے نال امتی کوئی نہیں ہوئے گا، نبی کلا ہی کھڑا ہوئے گا۔ اوئے ہوئے ہوئے، نبی کلا ہی کھڑا۔ ساری زندگی سمجھایا ہے، کوئی امتی نہیں بنے۔ قرآن پاک اندر اللہ فرماندے نے، والملائکۃ صفا صفا۔ بندے تے بندے رہ گئے، فرشتیاں دیاں وی لائناں لگیاں ہون گیاں۔ فرشتے وی صفاں بنا کے کھڑے ہون گے۔ میرا مالک اپنی عزت و انصاف والی کرسی تے جلوہ افروز نے۔ حدیث صحیح البخاری اندر، توجہ، توجہ، اللہ دی کرسی نوں اس ٹائم چار فرشتیاں نے چکیا ہے۔ بخاری دی حدیث ہے، قیامت نوں رب دی کرسی نوں اٹھ فرشتیاں نے چکیا ہویا۔ اور بخاری اندر لکھیا ہے، علماء موجود نے، آقا فرماندے نے، قیامت والے دن رب نوں اینا غصہ ہوئے گا، نہ کدی اس توں پہلوں آیا، نہ کدی اس توں بعد اندر آیا۔ مالک اج پورے جاہ و جلال اندر۔ گل اوہی ہے، میں اپنی بات توں نہ نسیا تے نہ میں پھریا۔ بس تہاڈی توجہ دی ضرورت ہے، اسے سنجیدگی نال تسی بیٹھنا ہے۔ گل اوہی ہے، دو حرفاں دا اک لفظ ہے جس دا نام حق ہے۔ رب نے پہلی گل کرنی ہے، لیا حقوق اللہ، حقوق اللہ دا جواب دے، دوسرے نمبر تے حقوق العباد دا جواب دے۔ سوال اللہ دے نے۔ ایہہ وی گل یاد رکھیا جے، سوال اللہ دے نے، حقوق اللہ، میرے حق لیا بندیا، تے میرے حق چوں سب توں پہلے نماز لے کے آ، باقی گلاں بعد اندر۔ ساڈے جلسیاں دا، گل سنو، ضمناً گل آ گئی ہے تے غصہ نہیں کرنا، تسی میرے بڑے پرانے بھرا ہو تے تعلق رہنا ہے انشاءاللہ۔ تے اک گل میں کرن لگیا جے، اللہ دے گھر چ بیٹھا، ساڈیاں تقریراں دا مل پاؤ، نمازی بن جاؤ۔ تہاڈی مہربانی۔ بس ہاں، اس توں اگے ہن اسی کی کریے؟ پگڑی لیائیے تہاڈے پیراں چ؟ نمازی بن جاؤ۔ میں، میرے علماء بیٹھے نے، آ تہاڈے شہر دی پوری کریم اور ملائی بیٹھی ہے۔ لیاؤ ایتھے جنے حوالے کہو، میں قرآن دے حاشیے تے لکھ کے دین نوں تیار ہاں، حالانکہ میں مفتی نہیں۔ بے نماز بندے دی رب دیاں نظراں اندر نہ دنیا اندر کوئی حیثیت ہے، نہ قیامت والے دن حیثیت ہے۔ کوڈی وی اوقات نہیں جے، بے نماز بندے دی کوڈی وی حیثیت نہیں۔ حوض کوثر دا پانی کل قیامت والے دن صرف دو بندیاں نوں نہیں لبھنا۔ اک بدعتی بندے نوں حوض کوثر دا پانی نہیں لبھنا، دوجا بے نماز نوں پانی نہیں جے لبھنا، باقی ساری دنیا نوں پانی لبھے۔ ساڈے جلسیاں دا مل پاؤ، ساڈیاں تقریراں دا مل پاؤ۔ او جوانو، او میرے ویرو، او میرے نوجوان بھائیو، او بزرگو، تہانوں تہاڈے پیدا کرن والے حقیقی خالق دا واسطہ جے، نمازی بن جاؤ۔ بس ڈر جاؤ اللہ کولوں، ڈر جاؤ۔ گل حق دی ہو رہی جی۔ ایتھے وی دو ہی گلاں نے۔ اللہ نے کہیا سی، بندیا، روٹی میرے ذمے، عبادت تیرے ذمے۔ اوہ اپنی ذمہ داری پوری کر رہیا ہے، انج دی پوری کر رہیا، اللہ دی قسم اے، اوہنے اپنے قرآن دا آغاز ہی روٹی توں کیتا، پچھے رہ کی گیا؟ کیوں جی؟ سبحان اللہ۔ بے شک۔ بولو۔ بے شک۔ کتھوں ہویا آغاز قرآن دا؟ سبحان اللہ۔ بولو۔ اور بولو تے سہی یار۔ قرآن نہیں پڑھیا جی؟ الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ۔ کی لکھیا؟ الحمدللہ رب العالمین۔ میرا بھائی، اوہنے تے کسر کوئی نہیں او چھڈی۔ اگوں تہاڈی مرضی۔ اوہنے وی کوئی نہیں چھڈی تے چھڈی علماء نے وی سمجھان والی کوئی نہیں جے۔ اگوں میرے ویراں دی مرضی ہے تے پردے اندر بیٹھیاں میریاں عزت والیاں ماواں، بھیناں، بیٹیاں دی مرضی ہے۔ اسی دھکا نہیں کر سکدے، اسی کہہ ہی سکنے ہاں کہ یار، جویں ایتھے کٹھے آں، ایویں اوتھے وی کٹھے ہوئیے، کتے اوتھے جا کے نکھیڑا نہ ہو جائے۔ بات دور چلی گئی۔ رب دے حق توں سب توں پہلے نماز ہے۔ سوال اللہ دا ہے۔ تے دوجا سوال وی اللہ دا، حقوق العباد دا جواب دے۔ ایہدا جواب فیر اللہ نہیں لینا، ایہدا جواب فیر بندیاں نے لینا۔ جیہدے تے زیادتیاں کیتیاں ای، جنہاں دا مال کھادا ای، جنہاں نال ہتھ کردا رہیا ایں، ایہہ جواب وی اوہی لین گے تے جواب وی اوہناں نوں ہی دینا ای۔ جے اوہ معاف کردے نے تے میرے ولوں معافیاں نے، جے اوہ نہیں کردے تے فیر سجنا بھگتنی پئے۔ آئیے، ایہہ مسئلہ اتنا حساس اور قیمتی ہے۔ میں تے شکریہ ادا کرنا بھائی محمد منیر صاحب دا کہ جنہاں نے میرے ذمے پایا اور میں اپنے بھائیاں نوں دو باتاں سنا رہیا۔ توجہ کیجیے، میں جیہڑی بات عرض کرنا چاہنا، مسئلہ حقوق کتنا اہم ہے۔ قرآن پاک سنیے، پھر حدیث پاک، اور توجہ کیجیے، بات مکائیے۔ نبی کل کائنات جناب محمد، اچی پڑھو، اچی پڑھو۔ ادھر ویکھو میرے ول توجہ نال، سارے پڑھو اک واری درود پاک۔ جناب محمد، اک پوائنٹ آواز کھول دیو، باقی ٹھیک ہے، جزاک اللہ۔ اک پوائنٹ آواز کھول دیو، باقی سارا ٹھیک ہے، جزاکم اللہ۔ بہت شکریہ ظہیر بھائی دیاں محبتاں۔ قرآن پاک اللہ فرماندے نے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ مولا فرماندے نیں، کائنات دے اندر زندگی بسر کرنے والو، دنیا جہان دے او لوگو، اللہ فرماندے نیں، انما المؤمنون اخوۃ۔ کائنات دے او لوگو، مسلمان آپس اندر ویر ویر نیں، مومن آپس اندر بھائی بھائی نیں، مومن آپس اندر بھائی بھائی نیں۔ انما المؤمنون اخوۃ۔ تے اگر کتے انہاں بھراواں دے اندر، قاری اقبال صاحب دی تقریر دا ترجمہ قرآن کر رہیا ہے، اگر کدی انہاں بھائیاں دے اندر لڑائی ہو جائے، جھگڑا ہو جائے، تے اتے بلدی تے تیل نہیں پانا، بلدی دے اتے تیل نہیں سٹنا، بلکہ بلدی نوں کی کرنا اے؟ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ آپس اندر محبتاں کروانیاں نیں، آپس اندر پیار کروانا اے، آپس اندر صلح کروانی اے۔ فاصلحوا بین اخویکم۔ بندے صلح والے ٹردے نیں، اس آکھیا مر جانا اے پر صلح نہیں کرنی۔ ساری زندگی ویر سکدا ای رہ گیا اے۔ اس آکھیا ہر شے ویچ دینی اے۔ آ بندے گلاں کردے نیں، تیرے جندراکے اندر وی کئیاں نے انج دیاں گلاں کیتیاں ہون گیاں۔ اس آکھیا ہر شے ویچ دینی اے، ہر شے دا تے لا دینی اے، پر اینوں اگلا گھر وکھا کے پچھاں مڑنا اے، انج نہیں مڑنا۔ بندیاں نے بڑا ڈکیا، بندیاں نے بڑا روکیا، بس کر یار، جاندی کر۔ اس آکھیا نہیں۔ ایندی جرأت کیویں ہوئی، میرے نال ایہہ گلاں کر رہیا اے، انج نہیں ہوئے گا۔ لیکن قرآن کہہ رہیا اے، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین، اوئے مومنو، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ اگے اللہ فرماندے نیں، واتقوا اللہ، واتقوا اللہ۔ واتقوا اللہ دا ترجمہ پچھے لے کے آئیے، پچھیے میرے علماء نوں۔ اللہ فرماندے نیں، اللہ کولوں ڈر جاؤ تے آپس اندر صلح صلح نہ رہیا کرو۔ واتقوا اللہ دا ترجمہ پچھے لے کے آئیے، اللہ کولوں ڈر جاؤ۔ کی مطلب اے؟ اللہ کولوں ڈرن والے لڑائیاں نہیں جے کردے، اللہ کولوں ڈرن والے بدلے نہیں جے لیا کردے، اللہ کولوں ڈرن والے اک دوسرے دیاں اختلافات نوں ودھایا نہیں جے کردے۔ نبی پاک نے فرمایا سی، سنیں کتے گل تیری سمجھ اندر آ جائے۔ آقا فرماندے نیں، ہر روز شام دے ٹائم سمندر تے شیطان دا تخت لگدا اے، شیطان دی کچہری لگدی اے، شیطان دی عدالت لگدی اے، تے جنے وی نکے نکے شیطان نیں، شیطان ابلیس دے چیلے نیں، ایہہ سارے دن دی کارکردگی کر کے راتیں جا کے حاضری دیندے نیں۔ اک بندہ اک اٹھ کے آہندا اے کہ جناب، میں فلانے بندے نوں نماز توں روکیا۔ آہندا اے، بہہ جا تھلے۔ دوجا آہندا اے، میں فلانے بندے نوں بے حیائیاں تے لایا۔ آہندا اے، بہہ جا تھلے۔ تیسرا کہندا اے، میں فلانے کولوں او گناہ کروایا۔ آہندا اے، بہہ جاؤ تھلے۔ ایویں دیہاڑی گل کر کے آ گئے او، ککھ وی نہیں کر کے آئے۔ جندراکے والیا، ویکھیں ویریا، کتے اسیں اس لین تے تے نہیں چلے ہوئے۔ ویکھیں کتے اسیں اس ڈگر تے نہیں لگے ہوئے۔ ویریو، ویکھیں کتے اسیں انہاں چالاں تے تے نہیں چل رہے۔ اک آخری اٹھیا اے، اٹھ کے آہندا اے، لو جی، جیہڑا میں کم کر کے آیا ہاں، دو بھراواں نوں لڑا آیا، دو جماعتیاں نوں لڑا آیا، میاں بیوی نوں لڑا آیا۔ آہندا اے، اگے آ جا، آن کے مینوں جپھی پا لے، شاباش لے لے۔ اس آکھیا، جی ایہہ کی ہویا؟ دوسریاں نوں شاباش نہیں، ایہنے کیہڑا ایسا کم کیتا اے؟ آہندا، یار، ایہہ تے کم کر کے آیا اے۔ ہن لڑ پئے نیں، دوویں لڑ پئے نیں۔ جنی دیر تک صلح نہیں کرن گے، نہ حجاں قبول نیں، نہ نمازاں قبول نیں، نہ جماعتاں قبول نیں۔ نبی پاک نے فرمایا، علماء بیٹھے نیں، اہل علم وی موجود نیں۔ ویریو، کدی انج دیاں تقریراں تے وی غور کریا کر۔ حاجی صاحب، نمازی صاحب، اوئے سنیو، وہابیو، دیوبندیو، بریلویو، مسلمانو، او مسلمانو، مومنو، کدے انج دیاں تقریراں تے وی غور کریا کرو۔ یار، کدی انج دے مسئلے وی سنیا کرو۔ نبی پاک نے فرمایا، کسے مسلمان بھائی واسطے جائز نہیں، اوہ 3 دناں توں ودھ کے اپنے کسے مسلمان بھائی نال ناراض رہ جاوے۔ ایتھے زندگیاں گزر گئیاں نیں، سالاں دے سال گزر گئے نیں، لوکاں دیاں گلاں کی کرنیاں نیں؟ سالاں دے سال گزر گئے نیں، بیگانیاں دیاں مثالاں کی دینیاں نیں؟ ایتھے کئی کئی مہینے گزر گئے نیں، سکا باپ اپنے بیٹے نال نہیں بولدا، سکا بیٹا اپنے باپ نال نہیں بولدا۔ سنایا ہے نا، اگلے دن قاری بنیامین عابد صاحب نے اک واقعہ، ساڈی جماعت دے بہت بڑے عالم دین نیں، قاری بنیامین عابد صاحب، اللہ عمر چ برکت فرمائے، سنایا ہے نا انہاں اگلے دن اک ملتان دا سچا واقعہ۔ آہندے نیں اک بندہ اے تے مولوی صاحب کول آیا، آن کے کہن لگا، ویکھیں کتے جندراکے والیو، کتے یار اسیں وی انہاں لوکاں اندر شامل تے نہیں آں۔ کدے غور کریں، کتے ساڈے وی معاملے انج دے تے نہیں نیں نا۔ اک بندہ محلے دے امام کول آیا اے تے آن کے آہندا اے، مولانا، میں اک مسئلہ پچھنا چاہنا واں۔ ساڈے گھر اندر کسے چیز دی کمی کوئی نہیں، روٹیاں وی بڑیاں نیں، رزق وی عام اے، مولانا، گڈیاں وی عام نیں، ہر پاسے اللہ دی خیر اے، لیکن مولانا، ساڈے گھر دے اندر سکون کوئی نہیں، ساڈے گھر دے اندر راحت کوئی نہیں، ساڈے گھر دے اندر اطمینان کوئی نہیں۔ مولانا، ساڈے گھر دے اندر محبت پیار کوئی نہیں۔ ہر ویلے لڑدے ہی رہنے آں، ہر ویلے چیکا چیکی، ہر ویلے نحوست ہی بنی رہندی اے۔ مسئلہ سمجھ نہیں آ رہیا۔ اسی بڑے خیر صلا اندر آں، ہر چیز ساڈے کول اے۔ او مولوی وی کوئی اللہ والا سی، اوہنے لمیاں سوچاں سوچیاں نیں۔ سوچن توں بعد اس جگہ تے او پہنچیا اے، آہندا، یار، مینوں اک گل دسو، کتے تسی لڑے ہوئے تے نہیں جے؟ کتے تہاڈے گھر اندر آپس اندر اختلاف تے نہیں؟ تے او بابا رویا تے رو کے ڈھیکراں نکل گئیاں۔ کہندا، مولانا، میں تے میرا سکا بیٹا، پتہ نہیں 15-20 سال ہو گئے نیں، اسی کدی پیو پتر نے آپس اندر عید والے دن وی بول کے نہیں ویکھیا۔ 20 سال ہو گئے نیں، اسی کدی پیو پتر عید والے دن وی نہیں بولے۔ مولانا فرمان لگے، بس وجہ ہی ایہہ وے، ہنے جا کے صلح کر لو، رزق اندر برکت آ جائے گی۔ ہنے جا کے محبتاں کر لو، رزق اندر برکت آ جائے گی۔ ہنے جا کے صلح کر لو، گھر دے معاملات سدھے ہو جان گے۔ او فوراً اٹھیا، اوہنے اٹھ کے جا کے صلح کیتی اے۔ جدوں واپس آیا اے نا، تے واپس آن کے آہندا، کجھ وقت توں بعد، مولانا، جدن دیاں اسی صلح کیتیاں نیں، ساڈے گھر دے اندر رب دیاں رحمتاں نے ڈیرا لا لیا اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ زندگیاں گزر گئیاں نیں، بڑے بڑے بندے نیں، جیہڑے مرن لگیاں کہہ کے جاندے نیں، میں مر جاواں، میرا سکا بھرا میری میت نوں ہتھ نہ لاوے۔ نمازیو، ویکھیا جے کتے نمازاں دا تے نہ لگ جان۔ حاجیو، ویکھیا جے کتے حجاں دا تے نہ لگ جان۔ جگاں دے پیر فرماندے نیں، کسے مسلمان بھرا واسطے جائز ہی نہیں۔ یار، کنے کنے سال ہو گئے نیں، آپس اندر بولے ہی نہیں آں۔ نبی پاک نے فرمایا، کسے مسلمان ویر واسطے جائز ہی نہیں کہ تناں دناں توں ودھ کے اپنے بھرا نال ناراض رہوے۔ جگاں دے پیر فرماندے نیں، ہر سوموار تے ہر جمعرات والے دن اللہ دی عدالت اندر بندیاں دے اعمال پیش کیتے جاندے نیں۔ نبی پاک فرماندے نیں، اللہ ہر جمعرات تے ہر سوموار والے دن ہر بندے نوں معاف کر دیندا اے۔ دو بندیاں نوں اللہ معاف نہیں کردے، اک اللہ مشرک نوں معاف نہیں کردے، جنی دیر تک اپنے شرک توں توبہ نہ کر لے۔ دوجا اللہ انہاں نوں معاف نہیں کردے جیہڑے دو بھرا آپس اندر لڑے بیٹھے نیں۔ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ چندراکے والیو، مومن آپس اندر ویر ویر ہویا کردے نیں، مومن آپس اندر بھائی بھائی ہویا کردے نیں۔ اور حدیث مسلم شریف اندر آقا فرماندے نیں، المسلم اخو المسلم۔ قرآن آہندا اے مومن بھائی بھائی نیں، حدیث آہندی اے مسلمان آپس اندر بھائی بھائی ہویا کردے نیں۔ فیر اک بھائی دے دوسرے بھائی تے رب نے کجھ حق وی تے رکھے نیں نا۔ اک بھائی دے اللہ نے دوسرے بھائی تے کوئی حق وی تے بنائے نیں۔ لو، میں انہاں حقاں دا ذکر کرنا چاہنا اور مسئلہ حقوق العباد اور حقوق المسلم سمجھانا چاہنا۔ حدیث سنیے، جیویں جیویں حدیث مکمل ہوئے گی، میری بات وی اوویں پوری ہوندی جائے گی۔ پہلے نمبر تے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نیں، سنو کائنات دے لوگو، نوجوانو، بابیو، حاجیو، نمازیو، ملازمو، آفیسرو، میاں ایدھر ویکھو، رب دا واسطہ ای، گل سنیا جے دھیان نال۔ آقا فرماندے نیں، پہلا حق اک مسلمان بھائی دا دوسرے مسلمان تے کہ اک مسلمان اگر سلام بلائے تے دوجے مسلمان بھائی دا حق بندا اے کہ اوہدے سلام دا جواب دیوے۔ پہلا حق سلام بلانا اے، دوسرا نال ہی سلام دا جواب دینا اے۔ مسئلہ سلام وی سمجھیا جے۔ ایتھے بندے آہندے نیں، لے مولانا، چڑھدے سورج نوں سلام اے، اور ایویں ہی اے تیرے چندراکے اندر، ایتھے تیرے اوکاڑے اندر وی ایویں ہی اے، ساڈے رینالے اندر وی ایویں ہی اے۔ جتھے وی چلے جاؤ، چڑھدے سورج نوں سلام اے۔ ٹکے چار آ گئے نیں تے سلام ہی سلام اے، چھلڑ چار آ گئے نیں تے سلوٹ ہی سلوٹ اے۔ حالات بدل گئے نیں، ٹائم لنگھ گیا اے تے سب کجھ ہی ختم ہو گیا اے۔ اگر پیسے مک گئے نیں تے سلام وی مک گیا اے۔ سلام رہ ہی جانواں بندیاں دا گیا، انجان بندیاں دا سلام رہ ہی نہیں گیا۔ کتے تینوں زندگی اندر حدیث کم دے گی، یاد کریا جے۔ سنن ابی داؤد دی روایت اے، آمنہ دے لال فرماندے نیں، سلاماں دے وچوں بہترین سلام ہے ہی اوہ وے کہ تسی کسے بندے نوں جاندے نہیں تے فیر وی تسی اوہنوں سلام کہہ دیندے ہو۔ کسے نوں جاندے وی نہیں تے فیر وی تسی ایہنوں آہندے ہو، بھائی السلام علیکم۔ سبحان اللہ۔ جگاں دے پیر فرماندے نے، جیہڑا بندہ کہندا اے السلام علیکم، اللہ اس بندے نوں 10 نیکیاں دیندے نے۔ السلام علیکم ورحمۃ اللہ کہہ دے، اللہ اس بندے نوں 20 نیکیاں، ورحمۃ اللہ وبرکاتہ کہہ دے، اللہ اس بندے نوں 30 نیکیاں دیندے نے۔ مفت دیاں۔ ٹیلی فون آندا اے نا، بندے انج کال یس کردے نے، دھیان کریا جے، کال یس کر لئی تے کال یس کر کے کردیاں نال ہیلو، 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 ہیلو the گناہ ملدا اے یا ثواب ملدا اے؟ مینوں اس مسئلے دا نہیں پتا، مینوں اینا ضرور پتا اے، جیہڑا بندہ اک واری سلام بلاندا اے، اللہ اس بندے نوں 30 نیکیاں دا مالک ضرور بنا دیندے نے۔ بولنا تے ہے ہی اے نا، کال وی یس کرنی۔ ایتھے باہر نکلو نا، کدی آہ وی گلاں تے غور کرو۔ اک بندہ انج گیا تے دوجا انج آیا، اوہنے آکھیا، سنا۔ اگوں آہندا، ٹھیک اے۔ ہن غصہ نہیں کرنا تے محبت نال گل سننی اے۔ زبان ہلائی اے نا، تکلف کیتا اے نا، قاری صاحب سناؤ۔ تے اگوں قاری ہوری آہندے نے، ٹھیک اے۔ حاجی صاحب، نمازی صاحب، بھائی جان، سنا بھئی۔ اوہ آہندا، ٹھیک اے۔ توں سنا جو کہنا اے، اس سنا دا کوئی نہیں ثواب ہی، تے توں سدھا ہی اوہنوں کہہ ہاں، السلام علیکم، اوہ کہوے وعلیکم السلام، 10 تینوں مل جان، 10 اوہنوں مل جان۔ اوہ تیرے واسطے سلامتی دی دعا کرے، توں اوہدے واسطے کرے، اللہ دی قسم اے، سلامتی دیاں دعاواں کرن والیاں دلاں اندر اللہ نفرت رہن ہی نہیں دیندے۔ جے کوئی بھلیا بھلیکھیا کہہ دیوے، جے کوئی بھلیا بھلیکھیا کہہ دیوے تے اسی دھیان ہی نہیں کردے۔ ہن بس کوئی سلام، ایہدے سلام دا جواب اسی دئیے؟ اللہ۔ حق اے۔ کوئی مسلمان بھائی سلام کہوے، اوہدا جواب دیو، حق اے مسلمان۔ سنن ابی داؤد دی صحیح حدیث پڑھاں، فخر نہیں، علماء نے پڑھی بھی ہوئے گی، سنائی بھی ہوئے گی، لیکن تہاڈے چوں کئی ایسے ویر نے جنہاں حدیث پہلی واری سننی اے۔ سنن ابی داؤد دی سکے بند روایت اے۔ آمنہ دے لال فرماندے نے، تن بندے اللہ دے ذمے نے۔ دھیان کریا جے، تن بندیاں دا ذمہ میرے اللہ نے اٹھایا اے۔ تن بندے میرے اللہ دے ذمے نے۔ کی مطلب اے؟ پہلے نمبر تے نبی پاک فرماندے نے، جیہڑا بندہ اپنی مال اور جان لے کے جائے اور جہاد تے ٹر جائے، اگر اوہ بندہ جہاد کردا کردا لڑدیاں شہید ہو گیا، اس بندے دی جنت اللہ دے ذمے۔ اگر اوہ بندہ غازی بن کے واپس آ گیا، اس بندے دا رزق اللہ دے ذمے۔ تن بندے اللہ دے ذمے، دھیان کریا جے۔ پہلے نمبر تے آقا فرماندے نے مجاہد تے غازی۔ دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا، جیہڑا نمازی اے، تہاڈی گل ہون لگی جے، جیہڑا نمازی، دھیان کریا جے، جیہڑا نمازی گھروں وضو کرے یا مسجد اندر تیاری کرے، نماز پڑھن واسطے مسجد اندر آندا اے، نماز پڑھدیاں دوران نماز یا نماز توں بعد اس بندے نوں موت آ گئی، اس بندے دی جنت اللہ دے ذمے۔ اگر اوہ بندہ زندہ رہیا، اس بندے دا رزق اللہ دے ذمے۔ تیسرے نمبر تے حدیث سنائی اے، آقا فرماندے نے، جیہڑا بندہ باہروں اپنے گھر جائے، اور سنو کاروباریو، دوستو، ویریو، میریاں ماواں بہناں بھی مسئلہ سن لین۔ نبی پاک فرماندے نے، جیہڑا بندہ باہروں اپنے گھر جائے اور گھر داخل ہوندیاں نال ہی السلام علیکم کہہ دے، گل سلام دی ہو رہی جے۔ آقا فرماندے نے، یار آہ اک مسئلہ تے یاد کر لو، بڑا آسان مسئلہ، اینا کو تے یاد کرو نا۔ نبی پاک فرماندے نے، حدیث تے حدیث بھی بالکل ٹھیک ہے۔ آقا فرماندے نے، جیہڑا بندہ باہروں گھرے آئے اور گھر داخل ہوندیاں نال السلام علیکم بلا دے، آقا فرماندے نے، سلام کہن توں بعد اگر ایہہ بندہ زندہ رہیا، ایہدا رزق اللہ دے ذمے، جے بندہ مر گیا، ایہدی جنت اللہ دے ذمے۔ کنے بندے او جیہڑے گھر وڑدے آ سلام کہندے نے؟ ایتھے ساڈے بندے لالا لالا کردے گھر وڑدے نے تے لالا لالا کردے گھروں نکلدے نے۔ ایہہ گل ایویں ای اے۔ گھر وڑدا اے حاجی صاحب، چوہدری صاحب، گھردیاں نوں لگ پتہ جاندا اے کہ باؤ ہوری گھر آ گئے نیں۔ ویہڑے وڑدیاں نال ای ہون لگ پیندی، آدم بو، آدم بو، آدم بو۔ بال پیٹی تھلے، بی بی منجیاں اولے، کی ہو گیا؟ اس آکھیا، حاجی ہوری گھر آ گئے نیں خیر نال۔ اللہ، اللہ۔ باہر چنگا بھلا اے، باہر لوکاں نوں آہندا اے سد سد کے، چاہ پینی او؟ ارے آ، سموسہ کھانا ای؟ گھر وڑدیاں نال ای ایہہ فرعون ہو جاندا اے۔ گھر وڑدیاں نال ای گھردیاں دیاں ناساں چ دم کر لیندا اے۔ آمنہ دے لال نے فرمایا، جس گھر اندر داخل ہو کے بندہ سلام بلائے اور بسم اللہ پڑھ کے گھر دا دروازہ بند کر دیوے، اس گھر چ بے برکتی وی نہیں آ سکدی، اس گھر چ شیطان وی نہیں آ سکدا۔ کوئی گل سمجھ آئی کہ نہیں آئی؟ کنے بندے نیں جیہڑے راتی گھر جا کے اپنا بسم اللہ پڑھ کے کنڈا لاؤندے نیں، جھوٹ نہیں بولنا؟ نہ میرا بھائی، نہ میرا بھائی، ایہہ کنہاں واسطے نیں گلاں؟ او میرا بھائی، ایہہ مسئلے کنہاں واسطے نیں؟ ہسو نا، کلیاں بہہ کے رووو کہ آہ او گلاں سن جنہاں تے اسی عمل کرنا سی، اسی ہس کھیڈ کے گوا چھڈے۔ آقا فرماندے نیں، جس گھر دا دروازہ بسم اللہ پڑھ کے بند ہو جائے، فجر دی نماز تک اس گھر چ چور تے شیطان نہیں آ سکدا۔ کدے بند کیتا اے دروازہ؟ توبہ کر۔ آہ کڈی وڈی گل اے یار، سپیکر چک کے پاسے کرو، جلسہ پورا۔ سچے نبی دا سچا فرمان، سلام کہہ کے گھر وڑ جا، جے زندہ رہیا رب تینوں رزق دے گا، جے مر گیا تے رب تینوں جنت دے گا۔ بنیاد اسلام اے۔ اور مستدرک حاکم لیاؤ کڈھ کے، سکے بند روایت اے۔ آمنہ دے لال آقا فرماندے نیں، اماں جی ام سلمہ بیان کردیاں نیں، دھیان کرو۔ اماں جی فرماندیاں نیں، رسول اللہ جدوں وی باہروں گھر آندے، انج دروازہ کھول کے آقا جیہڑا پہلا جملہ بولیا کردے، السلام علیکم یا اہل البیت۔ او میرا بھائی، گھر کون نیں؟ تہاڈے نال ای گل کر لینے آں۔ اوئے اپنے گھراں چ جاندے او، گھر کون اے؟ ساڈیاں بیٹیاں، ساڈیاں بھیناں، ساڈے گھر والے، ساڈے والدین نیں نا، ہور تے کوئی نہیں نا۔ تے جدوں گھر جاؤ تے دروازہ کھول کے کہو السلام علیکم، کی مطلب اے؟ بیٹی تیرے تے اللہ دی سلامتی ہوئے، او میری بہن تیرے تے رب دی سلامتی ہوئے، میرے گھر والیو تہاڈے تے رب دی سلامتی ہوئے۔ اور خوش قسمت اے جیہڑا باہروں گھر جاوے، سامنے بڈھے ماں باپ بیٹھے ہون، بندہ کہوے السلام علیکم، کی مطلب اے؟ امی ابو جی تہاڈے تے رب دیاں سلامتیاں ہون۔ ہائے، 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 ہائے۔ سلام۔ جگاں دے پیر فرماندے نیں، پہلے نمبر تے آقا فرماندے نیں، سلام بلاؤ، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ فرمایا، مومن آپس اندر بھائی بھائی۔ اور حدیث کہہ رہی ہے، المسلم اخو المسلم، مسلمان آپس اندر بھائی بھائی نیں، اور اک مسلمان بھائی دا اپنے مسلمان تے پہلا حق ایہہ وے۔ آقا فرماندے نیں، پہلا سلام بلائے تے دوسرے اوہدے سلام دا جواب دیوے۔ حدیث اے حدیث۔ نبی پاک جدوں معراج دی رات آسمان تے گئے، جبریل امین نال نیں۔ دھیان کریا جے، گل سلام دی ہو رہی اے۔ نبی پاک آسماناں تے گئے، جبریل نال اے۔ جیہڑے آسمان دا دروازہ کھلدا سی، سامنے جس نبی نال ملاقات ہوندی سی، جبریل امین فرمایا کردے سن، سوہنیا، ایہہ فلاں اللہ دے نبی نیں، اگے ودھ کے ایہناں نوں سلام کہہ دیو۔ اگے ودھ کے ایہناں نوں سلام کہہ دیو۔ پہلا حق، اگر محبت چاہندے او، او میرے او ویریو، اگر پیار چاہندے او، اگر نفرتاں چاہندے او، اگر نفرتاں مکانا چاہندے او، تعلقات مضبوط کرنا چاہندے او، محبت نوں پکیاں کرنا چاہندے او، بہترین حل اے افشوا السلام، سلام عام کیجیے۔ ہر اک پاسے سلام، بڑا چھوٹے نوں سلام، چھوٹا بڑے نوں سلام بلائے، سلام سلام۔ گزرن والا بیٹھیاں نوں سلام کہے، کھڑوتا بندہ بیٹھیاں نوں سلام کہے، سواری سواری تے جان والا بندہ پیدل چلن والے نوں سلام بلائے، محبت ودھ جائے گی، پیار ودھ جائے گا، نفرتاں مک جان گیاں۔ انما المؤمنون اخوۃ، مومن آپس اندر بھائی بھائی نے۔ دوسرے نمبر تے دوسرا حق، آمنہ دے لال علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے، جدوں اک مسلمان بھائی چھینک مار دیوے، نچھ مار دیوے، تاریخ کبیر چ امام رازی رحمہ اللہ نے لکھیا ہے، الحمدللہ، جیہڑا بندہ نچھ ماردا اے، نچھ مار کے پڑھے الحمدللہ، الحمدللہ دے اٹھ حروف نے، جنت دے دروازے وی اٹھ نے۔ تاریخ کبیر چ امام رازی نے لکھیا ہے، جیہڑا بندہ اک واری الحمدللہ پڑھدا اے، اللہ اس بندے واسطے جنت دے اٹھے دروازے ہی کھول دیندے نے۔ نبی آدم علیہ السلام نوں رب نے بنایا نا، رب نے بنایا نبی آدم نوں، تے اللہ نے سر دی طرفوں روح داخل کیتا ہے۔ ادھر دیکھیا جے، ادھروں روح ڈالیا ہے۔ ایتھے روح چلدی چلدی اکھاں تے آئی، نال ہی نک تے آئی۔ اجے باقی حصے تے روح نہیں آیا، صرف انج داخل کر کے جدے روح ایتھوں تک آیا نا، تے نبی آدم نوں فوراً ہی نچھ آ گئی۔ بابا جی نوں فوراً ہی نچھ آ گئی۔ نبی آدم نوں جدوں نچھ آئی تے بے ساختہ زبان چوں الحمدللہ نکل گیا۔ الحمدللہ، دوسری روایت دے مطابق الحمدللہ رب العالمین۔ امام بخاری رحمۃ اللہ علیہ نے الادب المفرد اندر لکھیا ہے، جیہڑا بندہ نچھ مارے، پڑھ لیندا الحمدللہ علی کل حال ما کان، اس بندے نوں زندگی اندر دو بیماریاں نہیں لگن گیاں۔ حضرت علی حدیث دے راوی نے، الادب المفرد اندر لکھیا ہے، امام صاحب فرماندے نے، جگاں دے پیر نے فرمایا، جیہڑا بندہ نچھ مارن توں بعد الحمدللہ پڑھے، علی کل حال ما کان پڑھے، اس بندے نوں زندگی چ دو بیماریاں نہیں لگن گیاں۔ کدی اس بندے دا کن درد نہیں کرے گا، کدی اس بندے دا دند درد نہیں کرے گا۔ ایتھے ہن اک بندے نوں نچھ آندی ہے نا، تے نچھ مارن والا چپ کر کے بیٹھا تے اگلا آہندا، "کون یاد کر رہیا ای؟" اگوں وی ہس کے، "ہاں، فیر گھر دے ہی ہون گے۔" جھوٹ ہے، تینوں پتہ نہیں، لعنۃ اللہ علی الکاذبین، جھوٹ بولنا، تینوں علم غیب ہے؟ تے ہندوآں دا عقیدہ جے مسلمانو، ہندوآں دا۔ آہ مسئلہ یاد کر لو کہ اج توں بعد ایہہ نہیں کہنا۔ اس نچھ تے انگریز نے تحقیق کر کے مسئلہ سامنے کڈھیا، اک بات دی وضاحت کیتی۔ اوہنے آکھیا، جدوں نچھ آندی ہے، بندے دا ساہ رک جاندا ہے، تھلے والا ساہ تھلے، اتلا ساہ اتے رہ جاندا ہے۔ جدوں نچھ آندی ہے، مسلمان دی طبیعت فریش ہو جاندی ہے، انج لگدا جیویں بندے نوں زندگی دوبارہ مل گئی ہے تے مسلمان اپنے اللہ دا شکریہ ادا کردا۔ اوہنوں کی پتہ کہ مسلمان آہندا مینوں فلانا یاد کرن ڈیا۔ ایہہ ہندوآں دا عقیدہ جے، اپنائی آپاں مسلمان پھرنے آں۔ ہائے، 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 نہیں میرا بھائی، نہیں۔ ایہہ تہانوں اج عجیب گلاں تاں لگن ڈئیاں نے، آپاں کدے سنیاں جو نہیں۔ توجہ۔ نبی پاک نے فرمایا، آقا فرماندے نے، پہلی گل فرمایا، الحمدللہ، نچھ ماری ہے نا، تے نال ہی پڑھیا الحمدللہ۔ اک لاگے بندہ بیٹھا ہے، ایہدا نام محبت ہے، او بھائی، ایہدا نام پیار ہے، ایہدا نام تعلق ہے۔ انج بننیاں مضبوطیاں، ایہدا نام ہے محبت اور پیار اور الفت۔ بندہ لاگے بیٹھا ہے، اس آکھیا الحمدللہ۔ لاگے بندہ بیٹھا، فوراً بولیا ہے، مسلمان بولیا ہے، بھرا بولیا ہے، خیر خواہ بولیا ہے۔ آہندا، یرحمک اللہ، او نچھ مارن والیا، تیرے تے اللہ رحمتاں دا مینہ پا دے۔ تیرے تے اللہ رحمت کردا ہے۔ بزرگو، ہاں بھائیو، تیرے تے اللہ رحمت کردا ہے۔ اگوں آہندا، یہدکم اللہ یصلح بالکم۔ اگوں وی ویکھو نا، آہندا اے، اللہ تینوں ہدایت دیوے، اللہ تیرے سارے معاملے ٹھیک کر دے۔ دس انہاں دعاواں توں بعد، حق ادا کرن توں بعد کوئی نفرت رہ جائے گی؟ کدے وی نہیں رہ سکدی۔ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم، المسلم اخو المسلم۔ تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا، آقا فرماندے نے، تیسرا حق اک مسلمان دا دوسرے مسلمان بھائی تے۔ اگر محبت چاہندے ہو، دنیا آخرت دی کامیابی چاہندے ہو، نفرتاں مکانا چاہندے ہو، اور نبی پاک دی حدیث اپنے دل دیاں تختیاں تے لکھ لو، نبی پاک دا فرمان اپنے متھیاں تے لکھو، نبی پاک دا فرمان اپنے سینیاں تے لگاؤ، تاکہ تیرے سینے ٹھنڈ پے جائے، تیرا ایمان تازہ ہو جائے۔ تیسری گل تے بڑی پیاری گل ہے۔ آقا فرماندے نے، مسلمان بھائی دا مسلمان تے تیسرا حق ایہہ وے، اگر کوئی مسلمان بھائی محبت نال دعوت کر دے، اگر کوئی کھانا بنا دے، اگر کوئی دعوت تے بلا لے، اگر کوئی دعوت پکا دے، فیر مسلمان بھائی دا حق بندا ہے اوہدی دعوت نوں جا کے قبول کرے۔ مسلمان بھائی دا حق بندا ہے اوہدی دعوت تے لبیک آکھے۔ مسلمان بھائی دا حق بندا ہے اوہدے دسترخوان تے جائے، جا کے جتنی طلب ہے اتنا کھانا کھا کے آئے، اوہدے واسطے دعا کر کے آئے۔ جتاں دے پیر فرماندے نے، کائنات دے او لوگو، ایہہ وی حق، اس نوں وی قبول کرنا چاہیدا ہے اور اس حق نوں ادا کرنا چاہیدا ہے۔ سیانیاں بندیاں دی مثال ہے، بندے آہندے نے، بندیاں نوں رل کے کھادا وی نہیں بھلدا، بندیاں نوں رل کے ٹریا وی نہیں بھلدا۔ ایہہ ساری زندگی دو گلاں یاد رہندیاں نے، رل کے کھادا وی یاد رہندا ہے، رل کے ٹریا وی یاد رہندا ہے۔ رل کے کھادا وی بندہ نہیں بھل سکدا تے رل کے ٹریا وی نہیں بھل سکدا۔ لمیاں چوڑے تکلفات نہیں، لمے چوڑے دسترخوان نہیں، لمے چوڑے کھانے نہیں۔ لو کتے یاد رکھیا جے گلاں، جو تیرے گھر دے اندر پکیا ہے، جو پکیا ہے، سالن بنیا ہے، جو رکھا مسا پکیا ہے، ذہن بنا لے، دوسرے چوتھے دن، پنجویں دن، ایتھوں کوئی اک نمازی لے جا، مسجد چوں اک طالب علم لے جا، کوئی اک طالب علم مدرسیوں بلا لے، بلا کے لیا کے کہہ، آ جاؤ، کھانا کھا لو۔ لوکاں دیاں کھاندے ہو، کدے کھوان والے بن جاؤ۔ یاد رکھیا جے، کھوایاں رزق نہیں جے گھٹدا، رزق تقسیم کیتیاں رزق نہیں جے گھٹدا، بلکہ مسند امام احمد بن حنبل دی روایت ہے، میرے علماء موجود نے، کتے یاد رکھیا جے دکاندارو، اگر چاہندے ہو دکاناں اندر برکت پے جائے، ملازمو اگر چاہندے ہو تنخواہ اندر برکت پے جائے، گھراں اندر ماواں، بہناں، بیٹیاں اگر چاہندیاں نے برکت آ جائے، مسند امام احمد بن حنبل دی حدیث یاد رکھیا جے۔ کائنات دے سردار نبی نے فرمایا، آقا فرماندے نے، جس بندے دا دل کردا ہے اللہ میرے رزق اندر برکت پا دے، او بندہ مسکیناں نوں کھانا کھلانا شروع کر دے، اللہ اوہدے رزق اندر برکتاں پا دے گا۔ مدرسے دے طالب علماں نالوں بھائی، مدرسے دے طالب علماں نالوں وڈا مسکین کیہڑا ہے؟ مسجد دے طالب علماں نالوں وڈا مسکین کون ہے؟ کدی کیتا ہوئے، کوئی مسجد دا نمازی ہوئے، بابا جی، اج تہاڈا کھانا میرے ول، بھائی جان، اج تہاڈی روٹی میرے ول۔ اک بندہ بانہہ پھڑ کے لے جا، اک مسجد دا طالب علم لے جا، جامع ترمذی لیاؤ مسجد دی لائبریری چوں، حسن درجے دی روایت ہے۔ آمنہ دے لال مسجد نبوی اندر آئے، مصطفیٰ دا صحابی مسجد نبوی دے کچے صحن اندر بھکھ نال لیٹیاں پیا ماردا۔ آقا فرماندے نے، ابو ہریرہ خیر ہوئے؟ فرمایا، سوہنیا، دو جید صحابہ گزرے نے، مسئلہ پچھیا، سمجھ نہیں آئی، اوہی میں تہانوں پچھنا۔ آقا فرماندے نے، میں سمجھ گیا تیری گل جتھوں توں کر رہیا ہیں، بہہ جا۔ اللہ کوئی ہنے بہانہ بنا دے گا، اللہ ہنے ہی کوئی سبب پیدا کر دے گا۔ بھکھے نے، پیاسے نے، لیکن بیٹھے مسجد اندر نے، ہے اللہ دے گھر اندر نے۔ جے روٹی کھان اٹھ کے گھر ٹر گیا، پچھوں نبی پاک نے حدیث بیان کر دتی، ابو ہریرہ حدیث سنن توں رہ جائے۔ ایہی وجہ سی ابو ہریرہ نے 3 سال 2 مہینیاں دے اندر 5374 حدیثاں یاد کیتیاں سن۔ 5500 حدیث ابو ہریرہ نوں زبانی یاد سی۔ ایتھے ٹبر اک پاکستان چ ایسا، اوہ اک جنہوں سب توں بہتیاں حدیثاں یاد سن، آہندے نے سب توں وڈا غیر فقیہ ہے ہی اوہ سی۔ تہانوں نہیں سمجھ آؤنی، علماء سمجھ گئے نیں۔ اوہ آہندے نیں سب توں وڈا غیر فقیہ ہے ہی اوہ سی۔ اگر ابو ہریرہ فقیہ نہیں، پھر کائنات اندر رب دے نیلے آسمان دی چھت تلے، زمین دے سینے تے کوئی ماں نے فقیہ جمیا ہی کوئی نہیں۔ میں تے اگلے دن ایتھے تہاڈے لاگے پنڈ آ، بنگلے دے لاگے 24 GD، اوتھے اک بندے نال گل ہوئی، اوہ بندہ اجے وی زندہ اے، اوہ پنڈ والے وی زندہ نیں۔ میں کہیا، نعرہ لگاندے ہو، صحابہ کا جو غلام ہے ہمارا وہ امام ہے۔ جھنڈے بنائے نیں صحابہ دی عظمت اور شان اندر۔ نہ تیری نماز صحابہ ورگی، نہ تیرا عقیدہ صحابہ ورگا۔ اوہ کون لوگ نیں جیہڑے ابو ہریرہ نوں غیر فقیہ کہندے نیں؟ میں مسجد اندر بیٹھا، اوہ بندہ وی جیوندا اے، جنہاں مینوں سدیا اوہ وی زندہ نیں۔ اللہ دی قسم اے، اوہ اس گل دا جواب نہیں دے سکیا، مجلس چھڈ کے اٹھ کے چلا گیا۔ تسی ساڈے نال گلاں کردے ہو؟ میں کہیا، اسے گل دا جواب دے۔ سہیل شاکر دے اصل وچ فرق اے، جے میں سویرے محمد دا منبر چھڈ کے تہاڈے شباں دین آ گیا، نہیں دے سکیا جواب۔ تہاڈے وڈیاں نے لکھیا کہ ابو ہریرہ غیر فقیہ اے تے نعرے ماردے ہو صحابہ دی عظمت دے۔ انج نہیں ہوئے گا۔ گناہگار ضرور ہاں، مگر اسی اپنے دعوے اندر سچے ہاں۔ رب ذوالجلال دی قسم اے، ساڈی نماز سیدنا علی المرتضیٰ والی اے۔ ساڈا مسئلہ طلاق حضرت فاروق اعظم جیسا اے۔ اسی کہنے آں، جے ابو ہریرہ فقیہ نہیں تے کائنات اندر ماں نے فقیہ جمیا ہی کوئی نہیں۔ بے شک، بے شک۔ تسی گلاں کرو سیدنا انس بن مالک دے بارے تے نعرے مارو، صحابہ کا جو غلام ہے ہمارا وہ امام ہے۔ جامع ترمذی چ نہیں لکھیا استاد جی؟ مولا علی نے ہتھ سینے تے بنھے، صحابی نے پچھیا، علی، تسی ہتھ سینے تے کیوں بنھ رہے ہو؟ انہاں کہیا، میں رسول اللہ نوں سینے تے بنھدیاں ویکھیا اے۔ کسے ضعیف سند نال اک روایت پیش کرو، مولا علی دی زیر ناف والی حدیث توں لیا، تیرے قدماں چوں نکلن والا پانی میں پی جاواں گا۔ آؤ تے سہی۔ اسی ہاں جنہاں دا نعرہ ہے، صحابہ کا جو غلام ہے ہمارا وہ امام ہے۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ۔ انما المؤمنون، بات مکائیے، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ مسلمان آپس اندر، بولیے، بولو، مسلمان آپس اندر، مسلمان آپس اندر ویر ویر نیں، بھائی بھائی نیں۔ انما المؤمنون اخوۃ۔ آقا فرماندے نیں، المسلم اخو المسلم۔ جگاں دے پیر نے فرمایا، اگر کوئی دعوت بنا دے، بنایا کرو، کھوایا کرو، کھوایا وی کرو۔ اگر کوئی بلا لے، پھر جایا وی کرو، اوہدے واسطے برکت دی دعا وی کریا کر۔ میں مسند امام احمد بن حنبل پڑھ چکیا، میں جامع ترمذی پڑھ رہیا۔ آمنہ دے لال فرماندے نیں، بہہ جا ابو ہریرہ، اللہ کوئی بہانہ بنا دے گا۔ ابو ہریرہ بہہ جا، اللہ ہنے کوئی بندوبست کر دے گا۔ کجھ وقت گزریا، اک پیالہ مٹی دا، اوہدے اندر دودھ پایا، تحفے دا آیا، نبی پاک دے کول پہنچیا۔ ابو ہریرہ نوں رسول اللہ نے فرمایا سی، ابو ہریرہ۔ جی اللہ دے نبی جی۔ فرمایا، آپ وی آ جا، اور درویشاں نوں وی بلا لے، آپ وی آ جا، انہاں درویشاں نوں وی بلا لے۔ 70 نیں، اصحاب صفہ نیں۔ جے چاہ بند بندے ہیں تے چل، اندر قمیض کوئی نہیں، جے قمیض ہے تے تھلے کوئی چج نال بنھن والی چادر کوئی نہیں، جتیاں ہے ہی کوئی نہیں، کنڈے لگے نیں بیڑیاں دی جگہ تے۔ مسافر نیں، پردیسی نیں، پر رب دے دین دے داعی نیں، اللہ دا دین پڑھن آئے نیں، دین دے طالب علم نیں۔ ویکھ لو، لکھیا، اگر رزق اندر برکت چاہندے ہو، مسکیناں نوں کھلایا کر، طالب علماں نوں کھوایا کر۔ اک پیالہ اے، دو بندے، چار، پنج، 10 بندے پی لین گے۔ اک نے تے 70، 72 بندے پی گئے نیں۔ وجہ کی اے؟ وجہ مسند امام احمد بن حنبل اے۔ حبیب پاک نے فرمایا، جس بندے دا دل کردا اے اللہ میرے رزق اندر برکت پا دے، اوہ مسکیناں نوں کھانا کھلانا شروع کر دے، اوہدے رزق اندر برکت آ جائے گی۔ چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا علیہ الصلوٰۃ والسلام، آقا فرماندے نیں، چوتھا حق ایہہ وے، اک مسلمان بھائی ہر ٹائم اپنے مسلمان بھائی دی خیر سوچے، ہر ویلے اپنے مسلمان بھائی دی خیر منگے، ہر ویلے اپنے مسلمان بھائی دی خیر خواہی کریا کرے، اوہدے نال اچھا برتاؤ کرے، اوہنوں اچھا مشورہ دیوے، اوہدے نال محبت کرے، پیار کرے۔ مطلب کی اے؟ کسے دا برا نہ سوچ۔ کئی بندیاں نوں عادت اے، اللہ معاف کرے، اللہ جانے جانا کتھے، بندیاں نوں مرنا بھلیا۔ ہر ویلے سوچ سوچ، ہر ویلے ذہن ای شیطانی، سوچ ای شیطانی۔ اوہدے لت کیویں وڈھنی، اوہدیاں جانگھاں کیویں وڈھنیاں، عدالتاں بھریاں پئیاں، کچہریاں بھریاں پئیاں۔ کئیاں بندیاں نوں تیرے علاقے چوں تے انج ٹرکاں دے ٹرک بھر کے جاندے۔ بندے کردے کجھ وی نہیں، سویر دی کھا جاندے نیں، دوپہر دی اوتھوں لبھ جاندی اے، شامی آن کے فیر گھروں کھاندے نیں، نالے چھلڑ چار لے آندے نیں۔ سارا دن کچہریاں چ پھردے نیں، صرف سازشاں کرنیاں نیں، صرف بہانے بنانے نیں۔ کسے دے خلاف اودھر درخواست دے دتی، کسے نوں اوتھے پھسا دتا، کسے نوں اوتھے پھسا دتا۔ آقا فرماندے نیں، ہر ویلے اپنے مسلمان بھائی دی خیر منگنی اے، خیر خواہی کرنی اے، ہر ویلے خیر سوچنی اے، برا نہیں سوچنا۔ پنجابی اندر ترجمہ انج ہوئے گا، کسے اگے ٹویا کڈھیں گا، پہلے تیرے اگے آئے گا۔ اج کسے دا بھلا کریں گا، کر بھلا، ہو بھلا، انت بھلے کا بھلا۔ اج کسے دی خیر خواہی توں کریں گا، کل تیری خیر خواہی کرن والے اللہ کئی پیدا کر چھڈے گا۔ اج کسے دی کرو گے، کل اللہ تیری خیر خواہی کرن والے اللہ کئی پیدا کر دے گا۔ کل تیرا بھلا کرن والے، اج کسے تے مشکل وقت اے، اج کسے تے اوکھا ویلا اے، یاد رکھیا جے، قرآن دا فیصلہ اے، تلک الایام نداولھا بین الناس۔ دن بدلدے رہندے نیں، حالات بدلدے رہندے نیں۔ کدے دن میرے تے، کدی دن تیرے تے، کدی حالات ایہدے تے، کدی حالات اوہدے تے۔ دن سدا اک جیسے نہیں، حالات سدا اک جیسے نہیں۔ سدا ایویں بادشاہیاں نہیں۔ جیہڑے کل وزیر اعظم نیں، اج اوہ اسیر اعظم نیں۔ جیہڑے لوکاں نوں دین والے، اج لوکاں دے اتھرے پان تے مجبور ہو گئے نیں۔ نہیں نظر وجدی تے لسبیلہ بلوچستان ویکھ لے، دور نہ جا، راجن پور ویکھ لے، ڈیرہ غازی خان ویکھ لے، سکھر، حیدرآباد، پنوعاقل ویکھ لے۔ جیہڑے منا من کھجوراں ویچن والے، اج ایتھوں گھلیاں کھجوراں تے گزارا پئے کردے نیں۔ منا من پیاز ویچن والے، اج پنجاب دے پنجاب پیاز نوں وڈیکدے پئے نیں۔ جیہڑے بڑے وڈے کاروباری نیں، جیہڑے بڑے وڈے تاجر نیں، اک بندے تک ساڈا وی سامان پہنچیا، ساڈے وی دوست اوکاڑیوں گئے، سامان پہنچایا۔ اوہ بندہ روڈ تے کھڑا روئی جا رہیا اے، لوکاں سامان دا تھیلا پھڑیا اے۔ اک میرے دوست نے اوہنوں سامان دتا، اوہ رو پیا، رو کے کہندا، یار، لینا تے نہیں سی، پر کی کریے، مجبوریاں نیں۔ اس آکھیا، تہاڈا کنا نقصان ہویا اے؟ جندراکے والیو، ڈریا کر رب دے قہر کولوں، ڈریا کر رب دے عذاب کولوں۔ ان بطش ربک لشدید، تیرے رب دیاں پکڑاں بڑیاں سخت نیں، تیرے اللہ دی لاٹھی بڑی بے آواز اے، تیرا اللہ بڑا بے پرواہ ای، اوہنوں کسے دی کوئی پرواہ نہیں۔ اوہ آپ شہنشاہ اے، اوہ آپ بادشاہ اے، اوہ آپ ہی آپ اپنیاں مرضیاں دا مالک اے، اوہنوں کسے دی کوئی پرواہ نہیں۔ اوہناں تھیلا پھڑیا اے سامان دا، اوہناں آکھیا، لے لا۔ اوہنے تھیلا پکڑیا اے تے روئی جا رہیا اے۔ اس آکھیا، روندا کیوں ایں؟ اس آکھیا، جی، جیہڑا کل رات سیلاب دا ریلا آیا اے، میرے گودام دے اندر، میرے گھر دے اندر 1 کروڑ روپیے دیاں کھجوراں ڈبیاں دے اندر پیک ہوئیاں پئیاں سن۔ کل رات میں کروڑ پتی سی، سویرے فجر دا سورج چڑھیا تے رب نے مینوں روڈ پتی بنا چھڈیا اے۔ کل اللہ دی بڑی خیر سی۔ آ میرا بھائی ویکھیں، اک گل یاد رکھیا جے، اوہ کدے دے کے ازماندا جے، کدے کھوہ کے ازماندا جے۔ کیوں؟ اوہ اپنے فیصلیاں دا آپ مالک اے۔ اوہنے کدے کسے نوں نہیں پچھیا، اوہنوں کسے نوں پچھن دی لوڑ نہیں، تے نہ بعد چ اوہنوں کسے نے پچھنا اے۔ ساری کائنات نوں اوہ کلا ہی پچھن والا اے۔ اج میرے کول اے، کل تیرے کول اے۔ کنے ایسے بندے نیں، او کنے ایسے بندے نیں جنہاں کدے انج نہیں سی کیتا، اج اوہ آٹے دیاں لائناں چ لگے ہوئے۔ کسے دا برا نہ سوچیں۔ اس آکھیا، سجن مرے تے خوشی، دشمن مرے تے خوشی نہ کریے، اک دن سجناں وی مر جانا۔ ہسیا نہ کرو۔ کسے دا برا وقت ویکھ کے انگلاں نہ چکیا کر۔ کی فرمایا سی کائنات، او بھائی، کدے آہ وی گلاں یاد کرو۔ کسے نوں مصیبت اندر ویکھو تے آقا فرماندے نیں، الحمد للہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ میرے آقا دعا کیتا کردے، اللہ تیرا لکھاں شکر ہے، اس آزمائش توں بچایا ای تے بچا کے رکھیں۔ بندے گلاں کردے نیں، کسے تے کوئی برا وقت آ تے بندے آہندے نیں، ایہنوں ڈکدے ہوندے ساں، ایہہ وی نہیں سی باز آؤندا اے۔ تینوں کیہنے گل کرن دی اجازت دتی اے؟ تیرے چ کوئی جرأت ہے گل کرے؟ نہیں بھائی نہیں۔ اج دے جلسے دا ایہو ہی پیغام ہے۔ کسے اگے ٹویا نہیں۔ اوہدے اگے آوے نہ آوے، کی پتہ تیرے اگے پہلوں آ جائے۔ اوہ اتے جو بیٹھا ہے، اوہ جو بیٹھا ہے۔ خیر خواہی جدوں سوچنا ہے، اور کسے دا بھلا نہیں نا کر سکدے، جاؤ گل یاد رکھیا جے، کسے دا بھلا نہیں نا کر سکدے تے برا وی نہ سوچو۔ چنگے نہیں بن سکدے، گندے تے نہ بنو۔ کی فرمایا سی کائنات دے سردار نے؟ تے چنگی کرو، نہیں تے چپ رہو، چپ رہنا بہتر ہے۔ ہائے ہائے، آخری گل سنو۔ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ پنجویں نمبر تے جگاں دے پیر فرماندے نیں، پنجواں حق مسلمان بھائی دا مسلمان تے، حقوق العباد، حقوق المسلم۔ پنجواں حق مسلمان بھائی دا مسلمان بھائی تے۔ آقا فرماندے نیں، اگر کوئی تیرا نمازی، جماعتی، رشتہ دار، بھین بھائی، سجن بیلی، تیرا قریبی، نیڑے دا، دور دا، اگر کوئی بیمار ہو جائے، اگر کوئی بیمار ہو جائے، تینوں خبر مل جائے کہ اوہ بیمار ہو گیا ہے، جگاں دے پیر فرماندے نیں، دھیان کریا جے، اوہدی بیمار پرسی کریا کر، اوہدی خیر لیا کر۔ ابن ماجہ دی حسن سند دی روایت ہے، جگاں دے پیر فرماندے نیں، جیہڑا بندہ سویر دے ٹائم اپنے کسے مسلمان بھائی دا پتہ لین جاندا اے، اللہ اس بندے دا جنت اندر اک محل تیار کر دیندے نیں۔ کڈی وڈی گل اے۔ سنا، تیرے بھرا دا کی حال ای؟ پتہ نہیں، سنیا واہوا دناں دا بیمار اے، میں تے جاندا نہیں، ساڈا تے اس رولے توں بعد آؤن جان ہی بند اے۔ مر تے نہیں گیا؟ اینی گل کردا۔ اللہ، اللہ۔ کیہدے نال وگاڑی بیٹھا ایں؟ او کیہدے نال حاجی صاحب، کیہدے نال؟ اک ماپے دوبارہ نہیں لبھدے، دوجا ماں جمے دوبارہ نہیں لبھدے۔ بیگانے بھاویں لکھ چنگے ہون، اپنے اپنے ہی ہوندے جے، گل یاد رکھیا جے۔ بیگانے لکھ چنگے ہون، کسے نہیں جے آؤنا، کسے نہیں جے آؤنا۔ دوجیاں ضلعیاں توں جنازیاں تے تینوں کندھا تیرے اپنیاں نے ہی دینا، جنہاں نال تیری بندی نہیں۔ تینوں غسل ایہناں ہی دینا اے۔ کنا پچھے لگ کے گوائی بیٹھے ہو۔ ہائے، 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 ہائے۔ نبی پاک نے فرمایا، جیہڑا بندہ صبح دے ٹائم اپنے کسے بھرا دا پتہ کرن جائے، شام مغرب دیاں اذاناں تک، شام دے ٹائم تک اللہ دے 70,000 نوری ملائکہ اس بندے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کردے رہندے۔ جاندے ہی نہیں، جاندے ہی نہیں۔ لوڑ ہی کاہدی ہے؟ جانا ہی کاہتوں ہے؟ ضرورت ہی کاہدی ہے؟ صحیح مسلم نہیں جے پڑھی؟ اسی کس پیغمبر دی امتی ہاں میرا ویر؟ صحیح مسلم نہیں جے پڑھی؟ ہنے ہی پڑھ لیا جے۔ 5-7 دن اک بچہ نہ آیا مسجد نبوی اندر۔ آقا فرماندے نیں، صحابہ کتھے، کتھے جے؟ فرمایا، سوہنیا، اوہ تے بیمار ہے۔ تے فرمایا، پتہ کریے، اوہ ساڈا ہے ہی نہیں۔ فرمایا، مسیتے تے آہندا سی نا، اٹھو چلیے پتہ کریے۔ مجلس برخاست کیتی۔ یہودی دے دروازے تے دستخط دے کے میرے مصطفیٰ امت نوں سبق دینا چاہندے۔ اگلے جیہڑے الفاظ نے، اصل جیہڑی اگلی بات ہے، تیار ہی۔ دروازہ کھڑکایا، اجازت ملی، آقا اندر تشریف لے گئے۔ ادھر دیکھو، بچہ لیٹیا ہے، پرلی سائیڈ تے بچے دا باپ تورات پیا پڑھدا ہے۔ آقا فرماندے نے، کی پیا پڑھنا ایں؟ آہندا، جی میں تورات پیا پڑھنا۔ نبی پاک فرماندے نے، تیری اس تورات چ میرا ذکر ہے وے؟ تیری اس تورات چ جیہڑی توں پیا پڑھنا، میرا ذکر ہے وے؟ اوہ مکر گیا، آہندا، اس تورات چ تہاڈا ذکر کوئی نہیں۔ نبی پاک خاموش نے، بچہ بولیا جیہڑا موت و حیات دی کشمکش اندر ہے، آہندا، سوہنیا، میرا ابا جھوٹ پیا بولدا ہے۔ ساڈی اس کتاب اندر رب نے تہاڈیاں صفتاں تے شاناں بیان کر چھڈیاں۔ میرا ابا جھوٹ پیا بولدا ہے۔ آقا نے ایہہ گل سنی تے نبی پاک فرماندے نے، اسلم یا غلام، پتر پڑھ کلمہ تے مسلمان ہو جا۔ ہن بچے نے اکھاں کھولیاں تے باپ پلے ویکھیا، پیو نوں وی کھڑک گئی۔ آہندا، پتر جویں تینوں ابو القاسم محمد رسول اللہ کہندے نے، اوویں ہی کر لے۔ اوویں ہی کر لے۔ جگاں دے پیر فرماندے نے، المسلم اخو المسلم، انما المؤمنون اخوۃ، فاصلحوا بین اخویکم۔ مسلمان مومن آپس اندر بھائی بھائی نے۔ پنجویں نمبر تے بیمار ہو جائے، خیر مہر پچھیا کرو یار، خیر مہر جایا کرو۔ جا نہیں سکدے، ٹیلی فون دور اے، فون کر کے پچھ لیا کر۔ شفا تے اللہ نے دینی اے، اپنی مرضی نال دینی اے، پر کسے بیمار دا پتہ کرے گا، اوہدا جگرا ودھ جائے گا، میرا ویر میرا پتہ لین آیا اے، میرا نمازی میرا پتہ لین آیا اے۔ گل سنائی قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ نے۔ فرماندے نے، مولانا عبداللہ صاحب شیخوپوری رحمت اللہ علیہ اپنی جماعت دے بہت بڑے عالم دین مناظر گزرے، اللہ قبر منور فرمائے۔ بیمار ہو گئے۔ جندراکے والیو، کنے علماء نے جیہڑے بیمار پئے نے، کدے پچھنا وی گوارا نہیں کیتا، کدے جانا وی گوارا نہیں کیتا۔ زور لگدا اے تے اسی تہاڈے ہاں، زور مک جائے، تسی ساڈے نہیں، اسی تہاڈے نہیں۔ یار، انج نہ کریا کرو، گلا چلدا اے، تسی ساڈے ہو، اسی تہاڈے ہاں، گلا مک جائے، تسی ساڈے نہیں، اسی تہاڈے نہیں۔ ویریو، انج گلاں چنگیاں نہیں۔ حافظ صاحب بڑی دیر بیمار پئے رہے۔ اک بندہ بڈھا جیہا بابا موڑ کنڈے توں حافظ صاحب دا پتہ لین گیا۔ حافظ صاحب پچھدے نے، بیلیا، کتھوں آیا ایں؟ آہندا، جی میں موڑ کنڈے توں آیا واں۔ حافظ صاحب رو کے فرماندے نے، کیا موڑ کنڈے توں کلا ہی اہل حدیث ایں؟ کنے علماء ٹر گئے۔ جندراکے والیو، کنا کو خطیب ایشیا دا پتہ لے کے آئے ہو؟ جھوٹ نہ بولیا جے۔ جندراکے والیو، کنا کو قاری عزیز الرحمن توحیدی دے پچھے گئے سو؟ کنا کو حافظ اقبال قصوری دے مگر گئے سو؟ نہیں سو جاندے۔ چار پنج تقریراں تے تیرے شہر اندر اقبال صاحب نال میں کیتیاں نے، کنے کو گئے ہو؟ اللہ نہ کرے، اللہ برے وقت توں بچائے، پتہ نہیں کل ساڈے نال کی بننی ہے۔ ویریو، بے وفائیاں چنگیاں نہیں، اینیاں دوریاں چنگیاں نہیں، اینیاں بے رخیاں چنگیاں نہیں۔ ایہہ مسئلے تے گلاں تے تقریراں لوکاں واسطے نہیں۔ انما المؤمنون اخوۃ، انما المؤمنون اخوۃ۔ گل سنائی مولانا عبدالمنان راسخ حفظہ اللہ، اپنی جماعت دے بہت بڑے عالم دین نے، اللہ زندگی چ برکت فرمائے۔ حافظ صاحب نے اپنا سچا، اپنا ذاتی واقعہ سنایا۔ آہندے نے، میں شیخوپورے دے علاقے اندر تقریر کرن گیا، تقریر مک گئی۔ اک بندے نے مینوں بازو توں پکڑیا، آہندے نے، مولانا، میں اک گھر لجانا چاہنا، گھر دے اندر اک اماں اے، بیمار اے، تہانوں ملنا چاہندی اے۔ مولانا راسخ صاحب فرماندے نے، میں اس بندے نال اوہدے گھر ٹر گیا۔ اک بڈھی جیہی اماں، جندراکے والیو، ویریو، کجھ خدا دا ناں جے، کوئی انہاں گلاں تے وی نظر ثانی کیجیے۔ اک بی بی اے، اپنی چارپائی تے لیٹی اے، رات 12-1 بجے the time اے۔ چارپائی تے لیٹی، میں اس بی بی دے کول بیٹھا، دم کیتا، دعا دتی، آکھیا، بی بی حوصلے کر، اللہ شفا دے گا۔ مولانا فرماندے نیں، میں جیویں جیویں حوصلے دے رہیا، بی بی اوویں اوویں اچی رو رہی اے۔ اینا روئی، اکھاں چوں نکلن والے آنسوآں نال سرہانا وی گلا ہو گیا۔ میں کہیا، ماں کیوں رو رہی ایں؟ کوئی نہیں، اللہ شفاواں دے گا۔ بی آہندی اے، عبدالمنان قاری صاحب، میں بیمار ہاں، مینوں بیماری دا کوئی غم نہیں، میں بیماری دی وجہ توں نہیں رو رہی، مینوں غم اس گل دا اے، مینوں 10 سال ہو گئے نیں بسترِ مرض تے لیٹی آں۔ نال دی گلی اندر میرے سکے بھرا دا گھر اے، 10 سالاں اندر عید والے دن وی میرا بھرا میرا پتہ نہیں لین آیا۔ اگ لاؤنی اے تیریاں ایہناں دولتاں نوں، جے تیریاں دولتاں تیریاں بھیناں دے ای کم نہیں آؤنیاں۔ چلھے چ پا ایہناں دولتاں نوں، جے تیریاں دولتاں تیرے غریب نمازیاں دے کم نہیں آؤنیاں۔ سٹ دے ایہناں دولتاں نوں، جے تیریاں دولتاں تیرے غریب محلے دار دے کم نہیں آؤنیاں۔ اکو صف، اکو نمازی۔ جدوں تندرست سی تے اودوں کہندا ساں پیراں نال پیر لا کے کھڑونا سنت اے۔ جے پیراں نال پیر ملا کے کھڑونا سنت اے تے فیر بیمار دا پتہ کرنا وی تے اوسے نبی دی سنت اے۔ انما المؤمنون اخوۃ۔ کجھ اپنے حال تے رحم کیجیے، کجھ نہ کجھ ترس کیجیے، اپنے آپ تے کجھ اگلا وی سوچیے۔ ایتھے ہی پھڑ لو، پھڑ لو، نہیں کجھ اگلا وی سوچیے۔ آخری گل سنائیے، جگہ تے پیر فرماندے نیں، انما المؤمنون اخوۃ، مسلمان مسلمان دا بھائی ہے۔ اس رشتے نوں برقرار رکھن واسطے چھیواں تے آخری حق ایہہ وے۔ فرمایا، اگر کہ تیرا بھائی مسلمان فوت ہو جائے، تینوں اطلاع مل جائے تے اپنے ویر دا جا کے نماز جنازہ پڑھ آیا کر۔ طبرانی دی روایت ہے، نبی علیہ السلام نے فرمایا، جیہڑا بندہ اپنے کسے مسلمان بھائی نوں فوت ہو گیا ہے، توجہ، مسلمان بھائی فوت ہو گیا ہے، طبرانی دی روایت، فرمایا اوہنوں غسل دے، تے غسل دیندیاں میت دے جسم تے اگر کوئی داغ نظر آئے تے جیہڑا بندہ اوہدے داغاں تے اوہدے عیباں تے پردہ پائے گا، اللہ اس بندے دی زندگی دے 40 سالاں دے گناہ معاف کر دے۔ کڈے افسوس دی گل ہے، باپ مرے تے غسل مسجد دا مولوی دیوے، مر جان دا مقام نہیں۔ جنہیں ساری زندگی تیرا گونہہ موت دھوتا ہے، اج اوہدے دھون دی واری آئی ہے تے توں مولوی صاحب نوں بلا رہے ہیں۔ سوچنا ضرور ہے، ہن نہیں، گھر جا کے۔ کڈے افسوس دی گل ہے میری اس بھین تے کہ اوہدی ماں دنیا توں ٹر گئی ہے تے غسل گوانڈھیاں دی عورت آ کے دیوے۔ انہاں دھیاں نوں کی کر؟ تسی نسائی نہیں پڑھی؟ میت نوں غسل قریبیاں دا حق ہے۔ تینوں کس واسطے پالیا سانبھیا جے توں آخری ویلے اپنے پیو نوں غسل وی نہیں دے سکدا؟ جھگاں دے پیر فرماندے نیں، ایہہ مردے دی گل اے، جیہڑا مردے دے عیباں تے پردہ پائے تے اوہدی ایہہ شان ہے، جیہڑا کسے زندے بھرا دے عیباں تے پردہ پائے گا، اس بندے دی عظمت کی ہوئے گی؟ من ستر سترہ اللہ یوم القیامۃ۔ کتے گل یاد رکھیا جے، چھڈ دیو، انہاں گلاں توں باز آ جاؤ۔ اہل حدیثو، میرے دیوبندی، بریلوی، میرے مسلمان بھائیو، میں مسلماناں نوں وعظ کر رہیا ہاں، انہاں گلاں توں باز آ جاؤ، تہانوں اللہ دا واسطہ۔ مڑ جاؤ، گڈے بنھنیاں توں باز آ جاؤ، مٹی اڈاؤن توں باز آ جاؤ۔ ڈریا کر، کتے رب تیرے عیباں توں پردہ نہ چک دے، اوہنوں تے سارا ہی علم۔ توں عالم ایں تے اوہ علیم اے۔ آہ گل یاد رکھیں، توں صرف عالم ایں، توں تھوڑا جیہا جاننا ایں، اوہ علیم اے۔ نہ میرا بھائی، نہیں، انج نہیں۔ آ میرا بھائی، انج نہیں۔ میرے اندر عیب اے، تیرے اندر عیب اے، تیرے گوانڈھی نمازی اندر اے نا، اوہنوں بلا لے، اوہدے کول ٹر جا۔ اوہنے کہیا، بھائی یار، تیری آہ غلطی، ایہدے توں بچ جا، ایہدا نام اصلاح ای۔ ڈھک اپنے ویر دے عیب نوں، پردہ پا، قیامت والے دن تیرے کرتوتاں تے عرش والا رب رحمان پردے پا دے۔ تے جے اوہنے چک دتے، جے اوہنے چک دتے تے فیر اوہدے چکے ڈھک وی کوئی نہیں سکدا۔ ایتھے سانوں ہور سنی نہیں اوہ گل۔ ایدھر ویکھیا جے، کیوں جی بزرگو، کوئی اوہ نویں نہیں سنی؟ اس آکھیا کوئی نہیں، اس آکھیا آ ہو گئی او۔ اک نوں کٹیا دوجے نوں، اس آکھیا بخاری دی روایت، بخاری۔ آقا فرماندے نیں، میں خواب ویکھیا، خواب اندر مینوں جبریل نے سیر کروائی، میں سیر دے درمیان ویکھیا اک بندے دا کتیرا لے کے اوہدیاں وراچھاں کٹیاں جا رہیاں سن۔ میں کہیا، جبریل، ایہہ کون بندہ ہے؟ فرمایا، تہاڈی امت دا اوہ بندہ ہے جیہڑا سویرے ناشتہ کر کے گھروں نکل پیندا سی، مڑ کے سارے شہر دیاں جھوٹیاں خبراں کٹھیاں کر کے اگے پھیلایا کردا سی۔ کئی بندے ہوٹلاں تے بہندے ہی اس واسطے۔ کئیاں بندیاں نوں ہور کم ہی کوئی نہیں۔ او فلانے، کسے، اللہ معاف کرے، کسے دی بیٹی لنگھ جائے، کملیو، دھیاں سانجھیاں، بھیناں ساریاں دیاں سانجھیاں۔ جے کسے دی ماں، بھین، بیٹی لنگھ جائے، ساڈے مسلماناں دی نظراں چ اوہ محفوظ نہیں۔ پتہ ہی اوہ جا رہی، اوہ جا رہی۔ جے کوئی بندہ لنگھ جائے، ہور کوئی نہ لنگھے تے قاری صاحب لنگھ جان، اے اگے نالوں قاری تے اللہ دی خیر ہے بھئی۔ انا للہ و انا الیہ۔ کاہدی لوڑ ہے یار، کاہدی لوڑ ہے؟ نبی علیہ السلام نے فرمایا، میں معراج دی رات ویکھیا ہے، اک لکڑی گڈی ہوئی، انج ویکھو، انج لکڑ گڈی ہے۔ جیہڑا بندہ لنگھدا ہے، لکڑی دھکے نال اوہدے کپڑیاں چ اڑ جاندی ہے۔ جیہڑا بندہ لنگھدا ہے، دھکی۔ آقا فرماندے نیں، جبریل، اس لکڑ توں کی مراد ہے؟ جبریل فرماندے نیں، اس لکڑ توں تہاڈی امت دے اوہ لوگ مراد نیں جیہڑے چوکاں چ بہہ کے لوکاں دیاں چغلیاں کردے۔ کتھے جاؤ گے؟ کتھے جاؤ گے؟ نہ میرا ویر، نہ میرا ویر، نہ میرا بھائی، واپس آ جاؤ۔ اسی بڑی دور جا چکے ہاں۔ اگلا معاملہ بڑا مشکل ہے۔ مالک وی ہے، مالک دی عدالت وی ہے، سوال و جواب وی نیں۔ میرا بھائی، میں اپنی جگہ تے سوچاں، میرا بزرگ اپنی جگہ تے سوچے، میرا نوجوان بھائی اپنی جگہ تے سوچے، کتے اسی اگلے معاملے خراب تے نہیں کر رہے؟ جیہڑا بندہ اپنے مسلمان بھائی دا جنازہ پڑھے، اللہ اک قیراط، اک احد پہاڑ دے برابر ثواب دیندا ہے۔ تے جنازہ پڑھ کے نس کے نہ آیا کرو، منٹ 20 ہور لگدے نیں، تن بک مٹی دے وی پا کے ہی آیا کرو، اللہ دو احد پہاڑ دے برابر نیکیاں دیندا جی۔ تے طبرانی دی روایت، آقا فرماندے نیں، کل قیامت والے دن اک بندہ آئے گا، اوہدے نامہ اعمال چ نیکی کوئی نہیں ہوئے گی، بالکل نیکیاں توں خالی۔ گناہ چک کے اک پلڑے اندر رکھے جان گے۔ اللہ فرمان گے، ایہدی نیکی؟ اللہ جی، سانوں یاد کوئی نہیں۔ فرمایا، ایہدی تن بک مٹی لے کے آؤ، جیہڑی ایہنے اپنے بھرا دی قبر تے پائی سی۔ تن بک مٹی دی دوجے پلڑے چ رکھی جائے گی۔ زندگی دے گناہ اس تن بک مٹی دا مقابلہ نہیں کرن گے۔ اللہ معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڈے۔ کتھے جاندے پئے ہو؟ کتھے جاندے پئے ہو؟ کی کردے پئے ہو؟ ایہناں گلاں تے کدوں غور کرنا؟ ایہناں گلاں تے کدوں نظر ثانی کرنی ہے؟ واپس آؤ، اپنا تعلق اپنے ویراں نال بناؤ، اپنے یاراں نال بناؤ، اپنے رشتہ داراں نال اپنا تعلق مضبوط کرو، پھر رل مل کے اپنے رب نال اپنا تعلق مضبوط کرو۔ انشاءاللہ مرن توں پہلے پہلے اللہ دنیا اندر تینوں جنت دی پہلی قسط خوشبو دی شکل اندر عطا کر چھڈے۔ اللہ میرا تیرا حامی و ناصر ہوئے۔ اج دا جلسہ پروگرام کرن کروان والے بھائی محمد حسن صاحب، مسجد دے امام و خطیب قاری محمد انس صاحب، محترم جناب بھائی محمد منیر صاحب، اللہ سب دیاں محنتاں محبتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ انشاءاللہ 12 فروری نوں بہت بڑی کانفرنس ہو رہی ہے۔ ایہہ تہاڈی اس غالباً بھٹھے والی مسجد اندر سامنے فلیکس لگی ہے۔ انشاءاللہ جماعت دے جید علماء کرام خطاب فرمان گے۔ بعین اسے طرح بڑی مسجد چوک والی، ایتھے بھی سالانہ کانفرنس 4 فروری نوں۔ انہاں جلسیاں پروگراماں تے جاؤ، علماء سنو، علماء نال محبت کرو، پیار کرو اور کجھ نہ کجھ اپنی زندگی نوں بدلیے۔ انشاءاللہ 15 فروری نوں جھنڈو دی سالانہ کانفرنس ہے، شیر پاکستان مولانا منظور احمد صاحب، دیگر علماء کرام انشاءاللہ خطاب فرمان گے۔ انشاءاللہ قاری سرفراز صاحب، میرے استاد محترم، انشاءاللہ تہاڈے رابطے چ نیں، سارے ساتھی اوتھے بھی پہنچیا جے۔ انشاءاللہ اج دا پروگرام، دیگر جتنے بھی اسلامی پروگرام نیں، صائم اسلامک سٹڈی سینٹر ساڈے بھائی موجود نیں، انشاءاللہ انہاں کولوں مل جان گے۔ یوٹیوب تے انہاں the channel ہے، اوہ بھی تسی دیکھو، اس توں بھی انشاءاللہ علماء دے بیانات سنو، خود سنو، اگے سناؤ۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمد للہ رب